اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید وَالْبُدْنَ جَعَلْنَاهَا لَكُم مِّن شَعَائِرِ اللَّهِ لَكُمْ فِيهَا خَيْرٌ فَاذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَيْهَا صَوَافَّ فَإِذَا وَجَبَتْ جُنُوبُهَا فَكُلُوا مِنْهَا وَأَطْعِمُوا الْقَانِعَ وَالْمُعْتَرَّ كَذَلِكَ سَخَّرْنَاهَا لَكُمْ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ سورہ حج دی ایک آیت مبارکہ مسنون خطبہ دے اندر تلاوت ہوئی ہے۔ اللہ پاک دے گے دعا ہے مولا کریم جو کچھ بیان کیتا جائے میرے سمیت عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ سورۃ الحج دی آیت نمبر 36 دے اندر اللہ سبحانہ و تعالی نے قربانی دے حوالے دے نال 4 اہم مسائل اور نکات دا تذکرہ فرمایا۔ فرمایا وَالْبُدْنَ جَعَلْنَاهَا لَكُم مِّن شَعَائِرِ اللَّهِ، فرمایا قربانی دے جانور اے شعائر اللہ دے اندروں نے یعنی اللہ دیاں نشانیاں چوں ایک نشانی ہے۔ اور شاعر جو بھی ہون اللہ دیاں نشانیاں دے وچوں جو بھی نشانی ہوئے او دی عزت احترام اور توقیر کرنا مسلمان تے لازم اور ضروری ہے۔ جویں صفا اور مروہ کعبۃ اللہ اور دیگر شعائر اللہ دے اندر شامل نے، ایویں قربانی دے جانور
اے وی اللہ دیاں نشانیاں دے وچوں ایک نشانی ہے۔ لکم فیہا خیر، فرمایا اینا شاعر اللہ دے اندر تواڈے واسطے خیر بڑا ہی فائدہ اور نفع ہے۔ تیسرے نمبر تے فرمایا فاذکروا اسم اللہ علیہ، اینا جانورانو جدوں تسی قربانی کرنا ہے، ذبح کرنا ہے، فاذکروا اسم اللہ علیہا، اینا تے صرف اور صرف اللہ دا نام اور او دی تکبیر و تسبیح بیان کرنی ہے۔ فرمایا جدوں جانور نو لٹا لو، ذبح کر لو، اونٹ دا نہر کر لو، فَكُلُوا مِنْهَا، او قربان کیتے گئے جانور دے وچوں خود بھی تناول فرماؤ، وَأَطْعِمُوا الْقَانِعَ، اور جو ضرورت مند لیکن او ہاتھ نہیں پھیلاندا، یعنی طلب اور سوال تو کنارہ کشی اختیار کرنے والا، ایسے افراد نو بھی کھلاؤ، والمعتر، اور جو سوالیے تقاضا کرنے والا ہے انہوں بھی کھلاؤ، کذالک سخرناہا لکم، فرمایا اینا جانورانو چوپایانو میں تواڈے تابع اور مسخر فرما دیتا ہے، لعلکم تشکرون، تاکہ تسی رب دے شکر گزار بن جاؤ، اللہ دے شاکر بندیاں دے وچوں لکھے جاؤ۔ تو حضرات گرامی، قربانی دی اہمیت اور فضیلت دے حوالے دے نال قرآن مقدس دے اندر متعدد آیات وارد نے، اور اس مقام تے اللہ رب العالمین نے جو اہم نکات دی طرف نشاندہی فرمائی کہ اللہ سبحانہ و تعالی نے قربانی دے جانورانو اپنی نشانی اور شاعر قرار دیتا ہے، اور فرمایا کہ اونا جانوراں دے اندر تواڈے واسطے بڑا ہی فائدہ ہے، نفع دا سودا ہے، دنیا دے اندر بھی فائدہ مند چیز ہے اور آخرت دے اندر بھی نجات دا سامان ہے۔ فرمایا کہ اونا جانوراں تے صرف اور صرف کیدا نام لیا جائے، نبی کریم علیہ السلام نے فرمایا لعن اللہ من ذبح لغیر اللہ، اللہ پاک دی اس بندے تے لعنتے جو غیر اللہ دے نام تے ذبح کردہ ہے۔ تو حضرات گرامی، 10 ذوالحج یوم النحر قربانی دا دن عقیدہ توحید دی اصلاح کردہ ہے، اور سانو توحید دا پیغام دیندا ہے۔
کہ جانور نو ذبح کیتا جائے تے کدے نام تے؟ اللہ دے نام تے ذبح کیتا جائے، اور رب دے نام تے ذبح کر کے رب دے بندیاں نو او دے تو مستفید کیتا جائے، اور اللہ رب العالمین دے حکم دی تعمیل کیتی جائے۔ تو احباب گرامی، قربانی دے ایام نے، فضیلت والے ایام جاری و ساری نے، تو اج دے خطبہ دے اندر میں چاہنا کہ قربانی دے مقاصد اور قربانی تو حاصل ہونے والے اسباب اور قربانی دا اصل مفہوم اور اے دی روح اور فلسفہ کیے، تاکہ دل دے اندر قربانی دا جذبہ پیدا ہو جائے۔ تو رب کائنات نے اپنی پاک کتاب دے اندر اعلان فرمایا اور قربانی دے مقاصد تو آگاہ فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم کذالک سخرہا لکم لِتُكَبِّرُوا اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَبَشِّرِ الْمُحْسِنِينَ۔ اللہ رب العالمین نے اس آیت مبارکہ دے اندر قربانی دے اہم مقصد نو بیان فرمایا، قربانی دی روح نو بیان فرمایا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے کائنات دے لوگو، جو تسی راہ خدا دے اندر جانور قربان کر دے ہو، جانور دے گلے تے چھری چلا دین دے ہو، اللہ رب العالمین نے فرمایا اون دا خون بھی بہا دین دے ہو، او دے جسم دے ٹکڑے ٹکڑے کر کے گوشت بھی تناول کر لیندے ہو۔ اللہ رب العالمین نے فرمایا کائنات دے لوگو، لن ینال اللہ لحومها ولا دماؤها، تواڈے ذبح کیتے گئے جانور دا نہ سانو گوشت پہنچ دائے، نہ او دا خون سانو پہنچ دائے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ، فرمایا نہ تواڈے جانور دے خون دی سانو ضرورت ہے، نہ اس جانور دے جناب گوشت دی ضرورت ہے۔ اللہ فرماندے نے سانو اگر کوئی چیز مطلوب ہے تے دلاں دا اخلاص تے تقوی مطلوب ہے۔ اللہ رب العالمین نے فرمایا سانو جو چیز چاہی دیے اور ساڈے تک جو چیز پہنچ دیے اور قبولیت دا درجہ رکھ دیے، او اخلاص ہے، او تقوی ہے، او دل دی اچھی نیت ہے۔ تو اس واسطے اخلاص نیت پیدا کیجئے، اپنے عمل دے اندر اخلاص پیدا کیجئے اور دل دے اندر تقوی پیدا کیجئے، کیونکہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ رب العالمین اسی عمل نو قبول فرماندے نے جیڑے عمل دے اندر اخلاص دی دولت ہوئے،
جڑے عمل دے اندر خلوص نیت پائی جائے، اچھی نیت دے نال جو عمل کیتا جائے وہی اللہ دے ہاں مقبول ہوندا ہے۔ اور میرے بھائی جس عمل دے اندر دکھاوا آ جائے، جس عمل دے اندر ریاکاری آ جائے، او عمل اجر تو بھی محروم کر دیندا ہے، او قبولیت دے درجے تو بھی محروم کر دیندا ہے۔ اس واسطے میرے بھائی قربانی دل دے اندر تقوی تے پرہیزگاری پیدا کرن دا نام ہے۔ میرے بھائی قربانی اس چیز دا نام نہیں کہ بہترین مارکیٹ چو جانور خریدے آ جائے اور جناب گلی محلے دے اندر سوشل میڈیا تے دی نمائش کی جائے، بلکہ اللہ رب العالمین نے فرمایا ہے اسیں دلاں دا خلوص ویکھنے آں، اسیں دلاں دا تقوی دیکھنے آں، رب نہ ویکھے سونیاں شکلاں تے نہ رب ویکھے چالاں، رب نہ ویکھے سونیاں شکلاں تے نہ رب ویکھے چالاں، رب میرا دلاں نو دیکھے یا ویکھے نیک اعمالاں۔ اس واسطے میرے بھائی اپنے دل دے اندر اخلاص پیدا کیجئے۔ اللہ رب العالمین نے او جناب مشرکین مکہ نو عرب دے لوگاں نو بھی متنبع فرما دیتا جڑے بیت اللہ دے قریب اللہ رب العالمین دے دربار دے سامنے اپنے جانوراں نو ذبح کر دے، اور کچھ لوگ اپنے جانور دا خون کعبۃ اللہ دیاں دیواراں نو متبرک سمجھ کے لگا دین دے تاکہ ساڈے جانور دی قربانی قبول ہو جائے۔ اللہ رب العالمین نے فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها، فرمایا لوگو تواڈے جانور دے گوشت دی سانو ضرورت نہیں، اے دے خون دی ضرورت نہیں، فرمایا اے دے وچوں کسے بھی چیز دی سانو لوڑ نہیں۔ میرے بھائی اللہ رب العالمین نے فرمایا اگر اسی کسے چیز نو ویکھنا چاہنے ہاں، کسے چیز دا امتحان لینا چاہنے ہاں، فرمایا او دلاں دا تقوی اخلاص دی دولت ہے۔ اللہ رب العالمین نے فرمایا جو تانوں ہدایت کیتی گئی، جو طریقہ سکھایا گیا او دے مطابق انہاں جانوراں تے اللہ رب العالمین دا نام پکارو اور دلاں دے اندر تقوی پیدا کرو۔ میرے بھائی سب تو بڑا قربانی دا مقصد کہ دل دے اندر اخلاص پیدا کیتا جائے، ریاکاری تو بچ کے تقوی دل دے اندر پیدا کیتا جائے۔ اور میرے بھائی آئیے بڑے پیار دے نال سننا، امام کائنات ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے پاک نبی نے فرمایا مینوں اپنی امت دے اندروں سب تو زیادہ جس چیز دا ڈر ہے، میرے پاک نبی نے فرمایا او شرک اصغر دی بیماری ہے۔ فرمایا مینوں اس چیز دا بڑا اندیشہ ہے کہ میری امت دے لوگ شرک اصغر دے اندر مبتلا ہون گے۔ میرے بھائی قربانی توحید دا نام ہے، جے قربانی کر کے بھی مشرکی بنے رہنا ہے، مشرکاں دے وچ ہی نام لکھوانا ہے، پھر میرے بھائی قربانی دے عمل دا کی فائدہ ہے؟ میرے پاک نبی نے فرمایا مینوں اپنی امت دل وچ جس چیز دا زیادہ گناہ دا اندیشہ ہے، آپ نے فرمایا میری امت شرک اصغر دے اندر مبتلا ہو جائے گی۔ صحابہ کرام نے عرض
عرض کیتا اللہ دے نبی جی شرک اصغر کس چیز دا نام ہے؟ شرک اصغر کنوں کہندے نے؟ میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا شرک اصغر تو مراد دکھاوا کرنا ہے، شرک اصغر تو مراد ریاکاری کرنی ہے۔ قیامت دا دن ہوئے گا، لوگ بڑے بڑے نیک اعمال لے کے آن گے، اللہ رب العالمین فرمان گے جا میرے بندے فلاں دے کول چلا جا، فلاں دوستاں دے کول، لوگاں دے کول، اونا رشتہ داراں دے کول چلا جا جنہاں نو دکھان واسطے عمل تو کردا رہیا، اج اونا دے کولوں ہی تو دی قیمت پائے گا۔ اللہ رب العالمین فرماندے نے جے تو ساڈے واسطے عمل کیتا ہوندا تے بڑا دیاں قیمتاں تے مل پیندا، لیکن تیری عبادت دے اندر ریاکاری آ گئی، دکھاوا آ گیا، عمل بھی ضائع کر دیتے گئے۔ اس واسطے میرے بھائی آئیے اپنے دامن نو ہر طرح دے شرک تو بچا لیجئے۔ جڑا میرے بھائی ریاکاری کرنا ہے، دکھاوا کرنا ہے، یہ بہت بڑا شرک ہے۔ میرے پاک نبی نے فرمایا شرک اصغر دی، میرے نبی پاک نے فرمایا بیماری دے اندر لوگ مبتلا ہو جان گے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی کتنے ایسے لوگ نے جڑے اپنے رب دے نام تے جانور ذبح کر دینے، لیکن شوقیہ انداز دے نال انہاں جانوراں دی نمائش کر دینے، لوگاں نو بلا کے اہتمام کر کے اپنے جانوراں دی نمائش کر دینے۔ اللہ اکبر اللہ۔ میرے بھائی عمل لوگاں واسطے نہیں، عمل تے رب دی ذات واسطے، اس واسطے دی تشہیر نہ کیتا کر میرے بھائی، جتھوں تک بچیا جائے دکھاوے تو اپنا دامن بچا لیجئے، کیونکہ جس دل دے اندر تقوی پیدا ہو جائے، پرہیزگاری پیدا ہو جائے، او عمل اللہ دے ہاں قابل قبول ہو جاندا ہے۔ تے جی دے اندر دکھاوا آ جائے، ریاکاری آ جائے، او عمل اکارت کر دیتا جاندا ہے، او عمل ضائع کر دیتا جاندا ہے۔ اور اے دعا قربانی دے وقت میرے بھائی ذبح کرن دے وقت جدوں دعا پڑھی جاندی ہے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین، بندہ اپنی زبانی کہندا ہے اللہ میری نماز بھی کدے واسطے تے میری قربانی بھی، میرا جینا او مرنا بھی او دے واسطے۔ تو حضرات گرامی جدوں زبان تو اقرار کر لے آئے اللہ میری نماز، قربانی، زندگی و موت تیرے واسطے، پھر عمل اللہ دے واسطے کرنا ہوئے گا، انہوں دکھاوے تو، ریاکاری تو، نمود و نمائش تو پاک رکھنا ہوئے گا۔ میرے بھائی بڑے پیار نال سننا، جویں قربانی میرے بھائی اللہ دیاں نشانیاں دے وچوں ایک بہت بڑی نشانی ہے۔ اللہ رب العالمین نے فرمایا اے قربانی دا اہم سبق کیے، اے یوم نہر 10 ذوالحج قربانی دا دن میرے بھائی ہر طرف توحید دیاں صداواں بلند ہوندیاں نے، اللہ رب العالمین دی تکبیر دیاں بولیاں اجاگر ہوندیاں نے، میرے بھائی ہر پاسے توحید دا ترانہ لاپیا جاندا ہے۔ اے قربانی اللہ دی قسم لوگاں نو توحید دا پیغام دیندی ہے، اے قربانی عقیدہ توحید دا سبق سکھان واسطے آئی۔ قربانی دا اہم مقصد لوگاں دا عقیدہ درست کرنا ہے، قربانی دا اہم مقصد لوگاں نو عقیدہ توحید تے مضبوط کرنا ہے۔ اور جڑی دعا پڑھی جاندی ہے انی وجہت وجہی للذی فاطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین،
بندہ اپنے جانور نو قبلہ رخ لٹا لیندا ہے، اپنے جانور دے گلے تے چھری چلان دا عزم کر لیندا ہے، اے کہندا ہے بسم اللہ واللہ اکبر، ایک کی دا نام لیندا ہے، بولو کی دا نام لیندا ہے، یوم ذوالحج ہوئے، یوم النہر ہوئے، کوئی اور کسے دا نام نہیں لیندا، کیونکہ انہوں پتا ہے کہ قربانی تے اے ہوئی کلمات پڑے جاندے نے۔ تو میرے بھائی اگر قربانی کردیاں وقت غیر اللہ دا نام لیا جائے، او قربانی اللہ دے ہاں قبول جمیں 10 ذوالحج دی قبول نہیں، او میں کسے بھی دن دی قربانی تے ذبیحہ رب دے ہاں قبول، غیر اللہ دے نام دا ذبیحہ اللہ دے ہاں قبول۔ اس واسطے آئیے عقیدہ توحید سیکھیے اس قربانی دے عمل تو، اور بندہ دعا پڑھدا ہے، اے دعائے ابراہیمی ہے، جناب ابراہیم علیہ السلام نے ہر طرح دے شرک تو بائی کاٹ کرن تو بعد، ہر طرح دے شرک تو بیزاری دا اعلان کرن تو بعد اے دعا پڑھیے، اے عقیدہ ببانگے دوہل بیان کیتا ہے۔ میرے نبی پاک نے فرمایا اے دعا قربانی دے وقت پڑھیا کرو، اے ابراہیمی عقیدہ ہے، انی وجہت وجہی للذی فاطر السماوات والارض، میں اپنی توجہ، اپنا دھیان، اپنا چہرہ کیدے وال کرنا، بولو کیدے وال کرنا، اور رب نال پیار پا کے غیران دے وال ویکھی دا نہیں، رب دے نال دوستی پا کے اورانو رب دا شریک نہیں ٹھہرائی دا۔ میرے بھائی جدا کلمہ پڑھئے، جدا کھائیے، او دا ہی گن گائیے، تے رب دے نال محبت دا اظہار کر کے اکھ مٹک کے غیران دے نال کریں، اے دنیا دا بھی اصول ہے کہ او جناب شخص لوگاں دیاں نظراں چوں بھی محروم ہوئے گا، اور ایسے طرح عقیدہ توحید دے اندر جڑا ملاوٹ کرے گا او دی قربانی رب دے ہاں قبول ہو سکدی؟ اے ہوئی ملت ابراہیمی ہے، اے ہوئی قربانی دا فلسفہ ہے، اے ہوئی عقیدہ توحید ہے۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اے دعا پڑھنی ہے، ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ میرا ہر عمل تیرے واسطے، میریاں عبادتاں بھی تیرے واسطے، نماز بدنی عبادت ہے اللہ، میری بدنی عبادت بھی تیرے واسطے، قربانی مالی عبادت ہے اللہ، میریاں نظراں بھی تیرے واسطے، میریاں نیازاں بھی تیرے واسطے، میرے چڑھاوے بھی تیرے واسطے، میریاں دیگاں بھی تیرے واسطے، میریاں شرینیاں بھی تیرے واسطے، اللہ سونیا میرا لوکاں نو دتا بھی تیرے واسطے، اللہ محرمہ بھی تیرے واسطے، سفر تے ربیع الاول بھی تیرے واسطے، اللہ زندگی دا ایک ایک لمحہ تیرے واسطے۔ اللہ دی قسم ہے جدوں اے عقیدہ پکا کر لیں گا اللہ رب العالمین ایسے ہی قربانی دے جانور نو تیرے واسطے نجات دا ذریعہ بنا دے گا۔ اس واسطے میرے بھائی قربانی دے عمل تو عقیدہ توحید سمجھ لیجئے۔ میرے نبی کریم علیہ السلام نو اللہ رب العالمین نے حکم فرمایا میرے نبی تسی بھی ابراہیمی ملت دی موافقت کرو، ابراہیمی دین دی مطابقت کرو۔ کون ابراہیم نبی ہے جن نے ہر طرح دی قربانی دین تو بعد آکھیا میں ہر طرح دے شرک تو بھی اور مشرکین دے تعلقات تو بھی اپنا دامن پاک کر کے یاری کدے نال لانا،
किन्नू अपना दोस्त बनाना और कुर्बानी किदे नाम ते करना, इस वास्ते ए होई मिल्लत इब्राहिमी है और ए होई दीन इब्राहिमी है। मेरे भाई अर्ज करना चाहना, जिवें कुर्बानी तौहीद दा पैगाम देंदी है, ओवें कुर्बानी दा अमल इत्तिबाए सुन्नत दा भी पैगाम देंदी है। कादा पैगाम देंदी है? इत्तिबाए सुन्नत दा, नबी पाक दे नक्शे कदम ते चलन दा। तुसी कहोगे गल कुर्बानी दी हो रही है ते इत्तिबाए सुन्नत दा मसला कित्थों आ गया? ईमानदारी नाल दसो, जदों कुर्बानी दा जानवर खरीददे हो उन्हां शर्तां नूं मद्दे नजर रखदे हो ना कि ਜਿਹੜੀਆਂ शर्तां मेरे पाक मुहम्मद ने बयान फरमाईयां। कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम। तो कुर्बानी भी नबी दे दसे तरीके दे वास्ते और मेरे भाई आप दे बताए उसूलां दे मुताबिक। मैं आना दोस्ता, कुर्बानी दे दिन आंदे ने, उलमा तो मसले पूछे जांदे ने, जिवें कुर्बानी दा अमल करदे आ नबी पाक दी सुन्नत तलाश करना है, ओवें नमाज पढ़दे आ दीगर नेक अमाल करदे आ मेरे मुहम्मद दी सुन्नत नूं क्यों छड्ड देना? कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते कुर्बानी ओदी कबूल है जेड़ा नबी पाक दे तरीके दे मुताबिक कुर्बानी करेगा। क्यों जी? जेड़ा तरीका छड्ड दे ओदी कुर्बानी कबूल। ये ते सारे बंदे कहिंदे ने जी ये मसला ठीक है कि कुर्बानी ईद दी नमाज पढ़न तो बाद होएगी। कुछ लोग करते ने अज भी और अपने आप नूं मोमन भी सदांदे ने, जबकि कुरान कहंदा है फसल्ली ली रब्बिका वनहर। फरमाया ए महबूब पहले नमाज पढ़िए, फसल्ली नमाज पढ़िए, ली रब्बिक अपने रब दे वास्ते, वनहर और कुर्बानी कीजिए। पहले की करना है? बोलो पहला की करना है? पहला नमाज है, फिर कुर्बानी है। इन्ना सलाती, बेशक मेरी नमाज, व नुसुकी और कुर्बानी। मेरे भाई जिस बंदे दी नमाज नहीं उस बंदे दी कुर्बानी भी, क्योंकि उन्हें पहला जेड़ा अहम मसला सी ओनू छोड़ दिता। इस वास्ते कुर्बानी करन तो पहला अपनियां नमाज़ां दा मुहासबा करो और कुर्बानी दे जानवर नू ज़िबा करन तो पहला अहद करो कि असी नमाजी बनांगे, नमाज दी पाबंदी और कामत दा ख्याल करांगे। तो मेरे भाई मैं जो बात अर्ज करना चाहना, मेरे नबी करीम अलैहिस्सलाम ईद दा खुतबा देन वास्ते जा रहे ने, ईद उल अज़हा दा देने। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने देखा कुछ लोगों ने जानवर ज़िबा कीता है। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया ऐ जिन्ने भी जानवर ज़िबा कीता है ए ओदी कुर्बानी नहीं, महाजो दे खान पीन दा समान है, ओदी जनाब दुनिया दी लज्जत दा समान है। मेरे नबी पाक ने फरमाया ओ बंदे ने साडा तरीका छड़ दिता, लिहाजा ओदी कुर्बानी नहीं। मेरे नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया मन ज़हा क़ब्ल सलात फ़ इन्नमा ज़बह लि नफ्सिही। जिन्ने नमाज तो पहला जानवर ज़िबा कीता उन्हें अपने वास्ते ज़िबा कीता, रब वास्ते कीता, उन्हें रब वास्ते अमल नहीं कीता। ते जिन्ने नमाज पढ़न तो बाद दुआ करन तो बाद रब दे हुजूर कुर्बानी पेश कीती, उन्हें मेरे नबी दा तरीका भी अपनाया, मुसलमाना दे तरीके ते चलिया, उन्हें कुर्बानी दा भी अजर मिलना है, नबी पाक दी सुन्नत ते चलन दा भी अजर मिलेगा। तो मेरे भाई कुर्बानी जिवें अकीदा ए तौहीद सिखांदी है, ओवें कुर्बानी नबी पाक दी इताअत ते उसवा ते चलन दा भी पैगाम सिखांदी है। और इसे तरह मेरे भाई कुर्बानी दा मकसद की है? कुर्बानी दा मेरे भाई
اہم پیغام کیے جویں جانور خرید دے ہو میرے پاک نبی نے فرمایا جی دے اندر 4 عیب ہون او جانور نہ خریدیا جائے میرے بھائی جدوں جانور خریدن واسطے جاننا ہے ادوں انہاں عیباں نوں مد نظر رکھنا ہے کہ اے اکھوں جناب پینگا نہ ہوئے اے لتوں لنگڑا نہ ہوئے اے جسموں ماڑا تے بے جان نہ ہوئے توجہ کیجئے میرے بھائی میرے نبی کریم علیہ السلام نے فرمایا اے 4 طرح دے جانور اللہ نو قبول نہیں میرے بھائی مارکیٹاں منڈیاں دے اندر جانور خریدے جاندے نے او دیاں اکھیاں ویکھیاں جاندیاں نے او دے کن ویکھے جاندے نے اونوں چلا کے او دی ٹور ویکھی جاندی ہے اون دے قدماں نو ویکھیا جاندا ہے او دے جسم دے گودے نو دیکھیا جاندا ہے او دی حیات شکل و صورت نو دیکھیا جاندا ہے اللہ اکبر اللہ میرے بھائی پتہ کی چلیا بے عیب جانور رب نو مطلوب ہے اللہ رب العالمین دے ہاں نکمیاں چیزاں دی قربانی دی ضرورت نہیں رب نو ضرورت ہے تے بہترین اور عمدہ مال دی ضرورت ہے گھٹیا تے نکمیاں چیزاں دی رب نو ضرورت اے قرآن کہندا ہے لمبا واقعہ ہے حابیل تے قابیل دا اور جڑا سی نا قابیل انہیں نکمیاں شیواں دی جناب قربانی دیتی آدم علیہ السلام دے زمانے حضرت آدم علیہ السلام دے زمانے تو لے کے جتنے بھی ادیان نے سارے ادیان دے وچ جویں اللہ نے روزہ رکھیا سی اللہ پاک نے سارے دیناں دے وچ تمام ادیان دے وچ قربانی نو بھی شامل فرما دی کتنا اہم عمل ہے اور ملحدین جڑے دین تو بیزار نے او کہندے نے جی لو کروڑوں اربوں خربوں قربانی دے دن ضائع ہو جاندے نے اے ہوئی جمع کر کے رفاع عامہ دا کم کر لو جناب تسی کوئی خدمت خلق دا کم کر لو بازاراں چ کرل لگوا دیو درخت لگوا دیو سڑکاں بنا دیو کنویں لگوا دیو فلانا کم کر دیو بیوہ دی بچی دا نکاح کر دیو ایک کائنات دے اندر سوشل میڈیا تے ملحدین دا دین تو بیزار لوگاں دا اے نظریہ موجود ہے کہ انج دے عمل تو پہلا تسی اپنی اور ضرورت پوری کر لو میرے بھائی جی میں حج دا کرنا صاحب استطاعت تے ضروری ہے او میں صاحب مال تے قربانی دا کرنا بھی ضروری ہے ایک بندے دے کول حج کرن دی استطاعت موجود ہے او لکھاں بیٹیاں دی شادی کرائے محلے چ جو مرضی کام کرے ان دے تے فرض بیوہ دی کفالت سی یا حج سی ایمان نال دسو کیڑی شے فرض ہے او بولو تا صحیح کیڑی شے فرض ہے حج فرض ہے جی میں حج دا منکر مسلمان نہیں رہ سکدا اے میں قربانی دی بھی اہمیت موجود ہے آپ علیہ السلام نے فرمایا جن دے کول استطاعت موجود ہے سکت موجود ہے طاقت موجود ہے قربانی کرن دا نا نہیں لیندا فرمایا پھر عید والے دن او ساڑی عیدگاہ چاہ کے مسلماناں نو ملے بھی نا او کاری رہے میں انج کہہ دیاں جیڑا قربانی دا منکر ہے او مسلمانہ دی عیدگاہ چ نہ ہے تو میرے بھائی اتنی اہمیت و فضیلت ہے میرے پاک نبی مدینہ دے اندر جتنے سال رہے میرے پاک نبی نے ہر سال قربانی فرمائی صحابہ کرام نو بھی میرے پاک نبی علیہ السلام نے تلقین فرمائی میرے سونے نبی نے ایک سال 100 اونٹ ذبح فرمایا کتنے اونٹ ذبح فرمائے 100 اونٹ ذبح فرمایا 63 اونٹ جناب علی المرتضیٰ نے اپنے ہاتھ نال نہر فرمائے نے کون علی ہے بہادر علی ہے قربانی کرنے والا علی ہے میرے نبی پاک نے صحابہ کرام نو
اکٹھیاں فرما کے قربانی کیتی میرے محبوب نے سبق دیتا اے جویں جانور قربان کر دے ہو رب دی راہ دے اندر مال بھی قربان کرنا ہے تے او دی راہ دے اندر جان بھی قربان کرنی اے جے قربانی دا مقصد قربانی دا مفہوم کہ صرف جانور دا خون نہیں بہانا اسلام دی آبیاری واسطے تو آٹے خون دی ضرورت پہ اسماعیل نبی دی طرح انکار کرنا اے ہوئی قربانی دا مفہوم تے پیغام ہے آئیے میرے بھائی میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا چار طرح دے عیباں والا جانور ہے او اللہ رب العالمین نو قبول نہیں میرے بھائی جانور خریدنا ہے عیب تو پاک خریدنا ہے قربانی بھی کر لینا ہے عرفہ دا روزہ بھی رکھ لینا ہے لیکن قربانی دے اصل پیغام تو کیوں میرے بھائی محروم ہو جانا ہے جویں اللہ نو جانور بے عیب پسندے اویں قربانی کرن والا بندہ بھی رب نو بے عیب پسند کیوں جی رب نو جویں جانور بے عیب پسندے اویں قربانی کرن والا بندہ بھی بے عیب پسندے تے جے میرے بھائی دل دے اندر نفرت دا عیب ہے دل دے اندر بغض دے عیب نے دل دے اندر میرے بھائی نفاق دے عیب نے اور اکھیاں دے اندر بے حیائی دے عیب نے کناں دے اندر حرام آوازاں سنن دے عیب نے قدماں دے اندر اللہ دی نافرمانی دے رائے جان دے عیب نے انہاں نو دور نہیں کرنا پھر میرے بھائی اللہ فرماندے نے اے جانور قربانی دا تیرے واسطے جو پیغام لے کے آیا فرمایا کہ تو پیغام نو نہیں سمجھیا اللہ فرماندے نے کچھ لوگ ایسے نے جنہاں نو اسی اکھیاں دتیاں پھر بھی اکھیاں دی بنائی تو محروم جنہاں نو اسی سماعت دی نعمت دتی پھر بھی سماعت دی نعمت تو محروم اللہ فرماندے نے اولائک کل انعام گویا کہ او چوپایاں دی طرح نے بلکہ چوپائے بھی اونا تو بہتر و برتر نے کہ او بھی اپنے مالک نو پہچان دینے اپنے آقا و مولا دی معرفت رکھ دینے آئیے میرے بھائی بڑے پیار دینا عرض کرنا چاہنا جویں بے عیب اللہ رب العالمین نو جانور پسندے اویں بے عیب بندہ بھی اللہ نو تے اپنے آپ نو بے عیب کر لو رسیاں نال صلح کر لو جے لوکاں دے حق مارے نے ادا کر لو جنہاں تے ظلم کیتے نے معافی منگ لو عیب تو اپنے آپ نو پاک کر لو اللہ فرماندے نے تو اپنے آپ نو بھی عیب تو پاک کیتا ہے جانور بھی بے عیب میرے راج قربان کیتا ہے میں اس جانور نو تیرے واسطے پل سرات دی سواری بنا دیاں گا نجات دا سامان بنا دیاں گا اس واسطے میرے بھائی عرض کرنا چاہنا بڑے پیار دے نال جویں دنیا دے اندر میرے بھائی جانور ذبح کر دیاں عیبدار جانور سانو قبول نہیں او دا کن کٹیا ہوئے اکھوں اونوں نظر نہ آندا ہوئے پہنگا ہوئے او جانور اسی خرید دے او جانور اسی نہیں خرید دے یعنی عیبدار جانور ریجیکٹ کر دینے اونوں اسی خرید دے نہیں تو میرے بھائی جویں عیبدار جانور تینوں قبول نہیں اویں اللہ پاک نو تیری عیب دی کمائی بھی قبول حرام دے ذرائع اختیار کر کے جڑی کمائی اختیار کیتی گئی ہوئے عیب والی کمائی حرام دے ذرائع دے نال کمائی ہوئی کمائی اور سود دے پیسیاں دی کمائی اللہ رب العالمین نو عیب والے پیسیاں دی ضرورت جویں عیب والے جانوراں دی رب نو ضرورت نہیں اللہ پاک نو عیب والے مال تے پیسیاں دی ضرورت
اس واسطے قربانی نام ہی اخلاص دا ہے۔ اس واسطے میرے بھائی آئیے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا، اے قربانی خدمت خلق دا جذبہ دیندی ہے۔ جڑے کہندے نے ملحدین قربانی کرن دی بجائے فلانا کم کر لو، قربانی دے جناب خرچ کرن دی بجائے فلاں جناب غریباں دے کام آ جاؤ، اللہ رب العالمین نے فرمایا فَكُلُوا مِنْهَا وَأَطْعِمُوا الْقَانِيَ وَالْمُعْتَرَّ۔ اللہ فرماندے نے قربانی کر کے خدمت خلق دا جذبہ پیدا کرو، جڑے تواڈے کول چل کے آ جان، دروازے بند نہیں کرنے، انہاں نوں بھی کھلانا ہے، انہاں نوں بھی جناب عزت دے نال بٹھانا ہے۔ اللہ دے بندیاں نوں کھلاؤ عزت دے نال، انہاں نوں عمدہ تے سونا جناب تحفہ پیش کرو۔ اللہ رب العالمین نے فرمایا میرے بندیاں نوں جڑے تواڈے کول چل کے آن، مجبوریاں دے پاروں تواڈے کول سوال کر لین، انہاں نوں بھی کھلاؤ۔ تے جڑے سفید پوش نے، جڑے سوال کرنا پسند نہیں کردے، انہاں دے کول جا کے تسی انہاں نوں کھلاؤ۔ کیوں جی اس تو وڈی کوئی خدمت خلق ہو سکتی ہے؟ کیوں جی قربانی دے دن ہر گھر چ گوشت پہنچدا ہے نا، تحفہ پہنچدا ہے نا۔ اللہ رب العالمین نے محبتاں آپس چ پھیلا دتیاں نے، ماڑے تو ماڑا بندہ بھی قربانی دے گوشت تو مستفید ہو رہا ہے۔ اور کتنی خدمت خلق ہے کہ قربانی دے 20 فوائد نے، اور ایدی چرمہائے قربانی تو جڑے جناب فی سبیل اللہ جتنے بھی اعمال نے، قربانی دے جانور دی چرم نو تسی کسے غریب نو دے سکتے ہو، مستحق نو دے سکتے ہو، او جناب بیوہ یتیم نو دے سکتے ہو، او جناب بیچ کے کسے بھی مستحق نو تسی دے سکتے ہو۔ کیوں جی کتنے عمل نے خدمت خلق دے قربانی دے مشن دے اندر۔ اس واسطے ملحدین تے باطل نظریات دی قربانی والا عمل نفرت کردا ہے۔ اور سب تو بڑا قربانی دا پیغام کی ہے کہ جویں جانور دے گلے تے چھری چلا کے اسی جناب ایک عظیم فریضہ ادا کرنے ہاں، اسی طرح اپنی نجائز خواہشاں تے بھی چھری چلا کے نجائز خواہشات نو ذبح کر کے ابراہیمی سنت نو اداؤ۔ اللہ دی قسم ہے ایک قربانی دا عمل دنیا و آخرت ساڑے واسطے نجات دا ذریعہ ہوئے گی۔ آئیے اپنے عقیدے دی اصلاح کیجئے، اپنے اعمال دی اصلاح کیجئے۔ اللہ رب العالمین نے تقاضا کیتا ہے کہ قربانی کرنے والو جویں تسی قربانی کر دے ہو، میرے راستے دے اندر مال بھی قربان کرنا ہے، جان بھی قربان کرنی ہے۔ تے قربانی دا مفہوم سمجھے آئے، نبی دے اہل بیت نے سمجھے آئے، صحابہ کرام نے سمجھے آئے، جنہ صرف جانور دی قربانی نہیں، اپنے مال اولاد اہل و عیال اپنے تن من دھن دی قربانی دے کے میرے نبی پاک نال وفا کر کے دکھائیے۔ اومیں میرے بھائی میرے نبی پاک علیہ السلام دے صحابہ دی طرح قربانی دا جذبہ پیدا کرنا ہے، اور اپنے رب دے ہر حکم تے سر خم تسلیم کرنا ہے۔ اور ایسے ہی چیز دا نام تقوی ہے، ایسے ہی چیز دا نام پرہیزگاری ہے۔ جناب ابراہیم علیہ السلام دیاں میں کیڑیاں کیڑیاں قربانیاں دساں کہ جنہاں نے اپنے ماں باپ نو چھڈیا تے کدے واسطے، اولاد نو قربان کیتا تے کدے واسطے، اپنی بیوی نو جنگل چ چھوڑیا تے کدے واسطے، اور آتش نمرود دے اندر کود گئے تے کدے واسطے۔ تے میرے بھائی
ہر طرح دی قربانی دا عمل بھی اللہ دے واسطے کرنا ہے. دتی بیٹے دی قربانی اے جے میرے بھائی قربانی دا مفہوم. ابراہیم نبی دیاں بے شمار قربانیاں نے. آئیے میرے بھائی قربانی دا اصل مفہوم سمجھ لیجئے. جناب ابراہیم علیہ السلام نے جدو ہر طرح دی قربانی دے دیتی، اللہ نے لوگاں دا امام بنایا، اپنا دوست بنایا. دتی بیٹے دی قربانی، دتی بیٹے دی قربانی، خواب چ من کے حکم ربانی. ابلیس نے کیتی بڑی شیطانی، دوڑایا اس نو کنکر مار. نہ غیرہ نال پیار کری، رب دے گا تینوں تار. نہ غیرہ نال پیار کری. اے ہو ابراہیمی ملت ابراہیمی عقیدہ ہے. باپ بیٹے نے کعبہ بنایا، باپ بیٹے نے کعبہ بنایا، پتھراں دے نال خوب سجایا. باپ بیٹے نے کعبہ بنایا، پتھراں دے نال خوب سجایا. کالا پتھر ایک کونے چ لایا، رب لا دیتی اوتھے بہار. نہ غیرہ نال پیار کری، رب دے گا تینوں تار. نہ غیرہ نال پیار کری، تیرے ہو جان گے بیڑے پار. بس اسے نال پیار کری. کون ابراہیم نبی ہے؟ نمرود نے لوگوں چیخا جلایا، نمرود نے لوگوں چیخا جلایا. ابراہیم نو وچ سٹایا، کلے رب نے کیویں بچایا. کیوں جی قادر کون ہے؟ بچان والا کون ہے؟ میرے بھائی مشکل کشا تے داتا کون ہے؟ اوہ ابراہیم نبی دا ملجا و ماوا ہے. نمرود نے لوگوں چیخا جلایا، ابراہیم نو وچ سٹایا. کلے رب نے کیویں بچایا، ٹھنڈی کر دیتی رب نے نار. نہ غیرہ نال پیار کری، تینوں رب دے گا دنیا تے تار. نہ غیرہ نال پیار کری. اور کیڑیاں قربانیاں ابراہیم نبی دیاں نے چند لفظاں دے اندر سننا. ابراہیم نے قوم نو چھڈیا کدے واسطے؟ بولو کدے واسطے؟ اے ہو ابراہیمی عقیدہ ہے. ابراہیم نے قوم نو چھڈیا، پیار غیراں دا دل وچوں کڈیا. ابراہیم نے قوم نو چھڈیا، پیار غیراں دا دل وچوں کڈیا. شرک و کفر نو جڑ تو وڈیا، شرک و کفر نو جڑ تو وڈیا. اچا کر دیتا رب غفار. نہ غیرہ نال پیار کری، تیرے ہو جان گے بیڑے پار. نہ غیرہ نال پیار کری. اور آخری جملہ تے سن لو پیار دے نال کرنا کیے دوستا. سچا پیار تو رب نال کر لے. اے ہو ابراہیمی دعوت، سچا پیار تو رب نال کر لے. صدقہ خیرات نماز بھی پڑھ لے. سچا پیار تو رب نال کر لے. صدقہ خیرات نماز بھی پڑھ لے. رب لئی جی لے، رب لئی مر لے. رب لئی جی لے، رب لئی مر لے. لا لے دل دی رب نال تار. نہ غیرہ نال پیار کری، رب دے گا تینوں تار. نہ غیرہ نال پیار کری، تیرے ہو جان گے بیڑے پار.
اور سن لو میرے بھائی ایک نوجوان کہندا تسی عید دے خطبے چ سنا دیو وقت کم ہوندا ہے میں دوستاں دی محبت نو مد نظر رکھے عرض کرنا چاہنا من لے بندیا تو حکم ربانا من لے بندیا تو حکم ربانا چھڈ دے در در آنا جانا ابراہیم نبی دی سیرت ملت کیے چھڈ دے بندیا در در آنا جانا بندیا تو رب نہ میرے رب العالمین دا فرمان آ چکے آئے بندیا تو من لے حکم ربانا چھڈ دے در در آنا جانا دکھڑے سارے رب نو سنانا بنے زندگی تیری گلزار نہ غیرہ نال پیار کری تیرے ہو جان کے بیڑے پار میرے بھائی جے قربانیاں کر کے بھی غیر اللہ دیاں محبتاں پالنیاں نے پھر ابراہیمی سنت دے ادان دا کوئی فائدہ نہیں ابراہیم نبی کون ہے فرمایا ہر طرح دیاں قربانیاں دا اونا میرے سامنے اظہار فرمایا ہر طرح دی قربانی دے کے اونا نعرہ لایا تے رب دی توحید دا نعرہ لایا ہے 10 ذوالحج دا دن توحید دے علم برداراں دی زندگی نو خوبصورتی دا دینے اور شرک دے ہر طرح دے میرے بھائی جتنے بھی اوہام نے شرک دے جتنے بھی بت نے سارے انو گرا دین دا نام قربانی ہے آئیے ملت ابراہیمی پیدا کیجئے ہو اگر آج بھی ابراہیم سا ایمان پیدا ہو اگر آج بھی ابراہیم سا ایمان پیدا تو آگ بھی کر سکتی ہے انداز گلستان پیدا